بنی اسرائیل دے بزرگ سن تے انہوں نے 70 سال اللہ دی عبادت کی تھی تے 70 سال اللہ تعالیٰ دی عبادت جس وقت کی تھی تے بنی اسرائیل دے وقت دے پیغمبر اللہ نے وہی فرمائی کہ جاؤ دریا دے فلاں کنارے دے جڑا 70 سال تو عبادت کر رہا ہے ساڈا جا کے انہوں پیغام دیو کہ اللہ نے تہاڈی عبادت ضائع کر دیتی ہے۔ تو وقت دے نبی پیغمبر جس وقت یہ پیغام لے کے گئے نا انہوں نے دل جو سوچیا کہ پتہ نہیں کتنا گناہگار شخص ہے کہ اللہ تعالیٰ نے مینوں وہی فرمائی کہ جاؤ جا کے انہوں پیغام دیو۔ یہ گل بھی تواڈے سنن والی ہے، گلاں تے ساری تواڈے سنن والی، لیکن اج دے اے عرس دے مطابق ہے۔ وہ وقت دے جڑے نبی سن گئے انہوں نے جا کے تلاش کیتا تے دیکھا کہ بندہ واقعی کھڑا ہو کے عبادت کر رہا۔ پہلا تو انہوں نے پوچھا ہاں جی کنے سال ہو گئے نے؟ انہوں نے کہا جی 70 سال ہو گئے نے عبادت کر دیا۔ فرمایا کہ اللہ دے بندے کیڑا تو گناہ کیتا ہی؟ اللہ نے مینوں بھیجیا کہ جا کے دسو کہ تیری ساری عبادت ضائع کر دیتی۔ تے جدوں او بزرگاں نے ایک گل سنی نا، یہ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ نے اپنی کتاب دے اندر یہ تصوف سمجھان جس وقت بات شروع ہوئی ہے نا تو اوتھے واقعہ نقل فرمایا۔ آپ یہ تصوف دی ابتدا ہو رہی ہے، انہوں نے سنیا اللہ نے بھیجا ہے تانوں کہ جا کے دسو میری 70 سال دی عبادت ضائع ہو گئی۔ تو جدو انہوں نے گل سنی تو انہوں نے لڈیاں پانیاں شروع کر دیا، انہوں نے نچنا کودنا شروع کرتا، خوشی دے نال کدی ادھر جا رہے نے کدی ادھر جا رہے نے۔ تے وقت دے نبی جڑے نے وہ کھڑے نے، انہوں نے فرمایا وہ اللہ دے بندیا تینوں افسوس کرنا چاہیے، تینوں رونا چاہیے کہ اللہ نے پیغام بھیجا کہ تیری 70 سال دی عبادت ضائع ہو گئی۔ انہیں کہا مینوں ادھے نال کوئی غرض نہیں، وہ قبول کرے تے مالک ہے، ضائع کرے مالک ہے، وہی مالک ہے نا، ضائع کر دے او دی مرضی ہے، قبول کر لے او دی مرضی ہے۔ تے فرمایا تو خوش کیوں ہو رہا؟ انہیں کہا ایک گل مینوں سمجھ لگی ہے، اگر انہیں مینوں بھلا دیتا ہوندا نا تے تینوں میرے کول کیوں بھیجدا؟ اگر انہیں مینوں اپنی نگاہاں چ نہ رکھیا ہوندا تے تینوں نمائندہ بنا کے میرے کول جڑا بھیجیا ہے نا۔ فرمایا اصل تے راز دی گل اے ہے میں خوش اس واسطے ہویا نہ تے میں عبادت جنت واسطے کیتی ہے تے نہ میں جہنم دی ڈر دی وجہ تو کیتی ہے، میں تے انہوں راضی کرنے واسطے کیتی ہے، انہوں دی مرضی ہے، وہ قبول کرے مالک ہے، ضائع کر دے تے مالک ہے۔ لیکن اے نبی تہاڈا آنا اے گل سمجھ آئی ہے کم از کم پروردگار نے مینوں اپنی نگاہاں وچ رکھیا ہوا۔ فرمایا نظر وچ تے ہے نا، تے اے ہی مرید دا ہوندا کہ اپنے مرشد دی نظر وچ رہے۔